جناب رضوان رضی صاحب بھائی غلام شبیر آتش صاحب اللہ تانوں سلامت رکھے بہت مہربانی جناب تصور عباس جگنو صاحب بھائی بہت مہربانی بھائی تصور عباس بھائی جان بہت شکریہ اللہ سلامت رکھے تانوں اللہ تانوں وسدا رکھے بھائی بہت مہربانی بھلا ہوئے تواڈا جی کہ اکھ دی دار دی پیاسی رہیے اکھ دی دار دی پیاسی رہیے ساری عمر اداسی رہیے ایک نہیں عہد عمران بھلایا لج دی گل وچ پھاسی رہیے بہت مہربانی بھائی جان بہت شکریہ تصور عباس جگنو بھائی بہت مہربانی اللہ سلامت رکھے تانوں وستے رہو جی وستے رہو آباد رہو تیرے وسدے شہر وچ ہول گئے ہیں کمزور کنگال تے کسے سوچاں گھر چا گھتیا ذہن اتے ہاں پیار جدن دے پھسے اور تویں سجن دیاں لاغرزیاں تو اکھیاں چوں ساون وسے عمران فریب دی دنیا ہے بندہ کہیں نو کے دسے بہت شکریہ جناب بہت مہربانی کوئی تاں درد ونڈاوے میرا بھوک دا کھاندا ہے یار انہیرا نت عمران سچیندا رانا بخت دا ہوسی کدن سویرا ایک واری آن کے ویکھ تاں سہی مجبور دی گزر بسر نو او ودا ملک لتاڑ کے ٹپدا ہے تیرے نوکر طاقتور نو تے تساں جدن دا پار والا پاسا ملیا ہے راہ لڑن دے لب گئے ہر نو او جتھے تو عمران دی سیونا نہیں اگ لاونی ہے اس گھر نو بہت مہربانی بہت شکریہ جی بہت شکریہ دکھیاں نو دل دا سہارا نہ لدھا صورت نہ لدھی سپارہ نہ لدھا میں ہجراں دے شو وچ نبھائیے حیاتی مینوں اس سفر دا کنارہ نہ لدھا جناب بہت مہربانی غلام شبیر آتش صاحب بہت مہربانی جتنے دوست سن دے پہن بھائی جان بہت مہربانی سب دا شکر گزار ہاں سب دی مہربانی بے حساب جناب مقروض ہاں دوستاں دی محبت دا اللہ سب نو سلامت رکھے وستے رہو آباد و شاد رہو جی اور ملک غلام شبیر صاحب جی بسم اللہ بھائی غلام شبیر صاحب جی نوکری ہو سی میں حکم دی تعمیل کر رہی ہوں جی کہ کیویں ہجر دے سیک سڑیندے ہن کسے مجنوں جائے انسان تو پوچھ کیویں مرض نہیں لبدے پتراں دے کسے حکمت دے لکمان تو پوچھ اور جیندے واسطے کل کائنات بنی گل عشق دی اس مہمان تو پوچھ کہ حسن دے مول عمران پہ لگ دین جا مصر دے شاہ سلطان تو پوچھ اور بسم اللہ جی بسم اللہ بھائی غلام شبیر صاحب بھائی ملک غلام شبیر صاحب تہاڈی نظر ایک دو ڈاکاریاں جی بھائی جان میں ایک بھائی غلام شبیر آتش صاحب تانوں ایدہ نعم البدل جناب بھائی جگنو صاحب تانوں نواں دوڑا ایک سنا رہی ہاں کہ کیڑے رنگ چاج کا لو پیا وسدا ہے نت بعد سبا تو پوچھنا میں شمس تو لے کے مشتری تائیں وت وت زہرا تو پوچھنا اور جداں درداں کلب تے بھیڑ چا گھتنی بائے عرض سما تو پوچھنا کداں ولسی محسن رو رو کے عمران خدا تو پوچھنا جی بہت مہربانی بہت شکریہ جی ارسلان اکبر بھائی بہت
بے حد شکر گزار جناب، بہت محبتاں جی، بہت محبتاں جیو، اللہ سلامت رکھے تھانوں بھائی، بہت شکریہ جناب کہ وڈی مدت تو بعد جناب ہوراں ایک عرض کرے نہ رو کے، ملک صاحب بے حد شکر گزار جناب، وڈی مدت تو بعد جناب ہوراں ایک عرض کرے نہ رو کے، انجے کھلے کھلیاں میری گل سن لائے، بوا تھوڑا جیا پاسیوں ڈھو کے، تے تیری سنگت عمران خدا کولوں، اوے پنی علما ہیٹ کھلو کے، او مینوں سوچ دے خوہ چوں کڈ لیا، ہر شغل تو فارغ ہو کے۔ بہت مہربانی جی، بہت مہربانی، بہت نوازش جناب ملک صاحب، بے حد شکر گزار جناب، تے میرے حصے دے سکھ، میرے حصے دے سکھ سارے انہاں دے کے رقیباں نوں، میرے حصے دے سکھ سارے انہاں دے کے رقیباں نوں، ایو عمران آکھیا ہا ودا روسی نصیباں نوں، مینوں خوشیاں نہ راس آئیاں، مینوں ہاسے بھی بھول گئے ہن، کرم سارے حبیباں دے کدے بھول دن غریباں نوں۔ جی بہت مہربانی غلام شبیر عاطف صاحب، اللہ سلامت رکھے جناب، بھائی انجم صاحب بہت ذرا نوازی، بہت مہربانی بھائی جان، بہت محبتاں جی، بہت محبتاں بھائی انجم صاحب، اللہ سلامت رکھے جی، ارسلان اکبر بھائی بہت مہربانی جی، اللہ وسطیاں رکھے تھانوں، جتنے تمام دوستاں دا بے حد مشکور جناب، جتنے دوست سن رہے ہیں سب دا شکر گزار ہاں، بہت مہربانی جی کہ رنگ بھی ڈٹھن بھائی ارسلان اکبر صاحب، بھائی جگنو صاحب، بھائی عاطف صاحب، تھوڑی نظر رنگ بھی ڈٹھن تے سنگ بھی ڈٹھن، میں ہوندے الفت تے جنگ بھی ڈٹھن، سچ آکھاں خدا دے بندے میں ہوندے عشق وچ ملنگ بھی ڈٹھن۔ جناب وعلیکم السلام بھائی جان، بھائی انجم صاحب وعلیکم السلام جی، اللہ سلامت رکھے، اللہ بادشاہ تانوں ہمیشہ آباد و شاد رکھے جی، بہت مہربانی، بہت مہربانی بھائی محبتاں جی، اللہ وسطہ رکھے جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اے کوڑ دے آکھنے ڈھولے چھڑ دے، ڈھیر خوشامداں رولے چھڑ دے، حق دی گل تے سولی چڑھ ون، نکلی سنگت دے ڈھولے چھڑ دے۔ بہت مہربانی، بہت نوازش جناب ملک صاحب بہت مہربانی، بہت ذرا نوازی جی۔ سچ آکھن دے ویلے وگ گئے، ریڑ کے ونجلیاں بیلے وگ گئے، جگ تے فقط کشامت رہ گئی، لجی لوگ سویلے وگ گئے۔ بہت ذرا نوازی، بہت مہربانی جناب مار وحید سرگانا صاحب، جناب بہت مہربانی بھائی محمد رمضان سلطانی صاحب، جناب رمضان کیسر صاحب بہت مہربانی، ثناء اللہ پنو صاحب، جناب محمد وارث اشل صاحب، غلام شبیر عاطف صاحب، امانت علی صاحب، جناب رضوان رضی صاحب، بھائی جان بہت مہربانی، بہت شکریہ، جناب حاجی ظفر صاحب آپ سعودیہ جی، غلام حسین جرکی صاحب میرے صاحب واجب العزت بہت مہربانی جی، قمر عباس مغل صاحب، بھائی ملک غلام شبیر صاحب، لڈو جی کھیچی صاحب بے حد مشکور جناب تھوڑا، تمام جتنے بھی مہربان میرے سب مہربان ہیں جی، سارے دوستان دے جناب بے حد شکر گزار ہاں کہ میرا اج او کلام سن دے پین، مینوں انہاں اپنے دل وچ جا دیتی ہے جناب، بے حد مشکور ہاں تمام دوستان دا، اللہ سلامت رکھے جی۔ ایک آخری دوڑا تے جناب اجازت، وستے رہو، رکھی
کہیں نہیں لاج وفاواں دی سارے غرضاں دے بھائی والن بختاں تائیں سانگے داریاں ہن کدا مخلص تے لاجپالن اور اج کتن اج کتن قسم